سونا رب العالمین حکومت دی ذمہ داری دسدا ہے الذین ان مکناہم فی الارض اقاموا الصلاة وآتوا الزکاة وامروا بالمعروف ونہوا عن المنکر. کی گل ہے او چھوڑا کی گل ہے او صوفی صوفی او صوفی خبردار جے تو لیا تے میں قرآن پہ پڑھنا تو تھانا پہ بننا چپ. ایسا صرف یہ دسنا ہے کہ جب قرآن حدیث کی بات ہو پوری دنیا دے بادشاہ دی بات اساں ٹھوکر تے لکھاں گے اساں قرآن تو منہ نہیں پھیر سکتے. جو کرنا ہے کوئی سپیکر دا مسئلہ ہے جو ہے بات قرآن شریعت اسلام دی گل ہوندیا اساں صدر دی گل نو جتی تے لکھنے اور کسے بھی کی ہے سوچنی گل نہ کر اساں نہ توڑ نہ پھوڑ نہ جلوس نہ روڑے نہ دکان ساڑنیاں لعنت بھیجنے اسی یہودی فتنے تے اساں صرف مصطفیٰ دے دین دی حق گل کرن دے عادی ہاں. پولیس والے آئے اگر وہ آپ مسلمان سمجھ دین تے ایتھے بہ جان میں جڑا قرآن پیش کر رہا انہوں سنن تے اپنی اصلاح کرن. اگر مسلمان نہیں سمجھتے تو موجہ لٹن جو مرضی کرو. بہرحال میری مسلمان نال گل ہے توجہ ہے نا. قائم ہو قائم جی چلو شکر ہے. الذین ان مکناہم فی الارض اقاموا الصلاة وآتوا الزکاة وامروا بالمعروف ونہوا عن المنکر وللہ عاقبۃ الامور. اسلامی حکومت دی ذمہ داری فرماندا ہے جنہاں لوکاں دی اللہ مدد فرماوے گا وہ کہڑے لوگ نے الذین مکناہم فی الارض وہ لوگ نے جنہاں نوں اساں زمین دی اگر زمین دی حکومت دے دئیے انہاں نوں حاکم بنا دئیے کی کرن گے اقاموا الصلاۃ نماز قائم کرن گے نماز قائم کرن گے اللہ تعالی دی عبادت دا نظام نماز دا قائم کر دین گے معاشرے نوں نماز چلاون گے وآتوا الزکاۃ خود زکات جویں ادا کردے سن انہیں لوکاں تو بھی زکات ادا کراون گے نظام اسلام مالی نظام اسلام دے مطابق بڑھا دیں گے. اگے فرماندا ہے والامروا بالمعروف نیکی دا حکم کرن گے ونہوا عن المنکر برائی تو روکن گے. اے اللہ تعالی نے حکومت اسلامی دی ذمہ داری دسی ہے جڑی حکومت اسلامی ہوے گی